نبی کریم دی مجلس پاک حضور دے صحابہ دے مجمع وچ ایک بندہ آ کے روز بیٹھ جاندا ہے۔ علامہ ابن کثیر دمشقی نے اپنی تفسیر قرآن جنوں تفسیر ابن کثیر کیا جاندا ہے، او دے اندر صحابی دا نام حضرت صوبان لکھیا ہے۔ جناب صوبان نبیاں دے سلطان دے سامنے آ کے روز بیٹھ جاندے نے۔ مرحبا نبی پاک علیہ السلام دے سامنے آ کے روز بیٹھ جاندے نے۔ او منہ گل کوئی نہیں کر دے، بابا جی میرے بل ویکھیو روز آ کے حضور دے سامنے چپ کر کے بیٹھ جاندے نے، منہ کچھ نہیں بول دے، بس حضور دا دیدار کر دے رہندے نے تے روندے رہندے نے۔ ایک دہاڑے نبی پاک علیہ السلام دی نگاہ عنایت اے دی جانب اٹھی، اے دی جانب حضور دی نظر اٹھی، او نظر جڑی ابو بکر تے پوے تے صدیق اکبر بنا کے بھیجے، او جڑی عمر تے پوے تے جناب عمر نو فاروق اعظم بنا کے بھیجے، او نظر جڑی امیر عثمان تے پوے ابن عفان تے پوے سخی بنا کے بھیجے، مظلوماں دا سردار قیامت دے دن ہون دا شرف دے کے بھیجے۔ صدقے جاواں او نگاہ شاہ جی جڑی تواڈے تے میرے دادا ابو مولا علی تے پوے مولا بنا کے بھیجے، اسد اللہ الغالب حیدر تے جرار تے کرار بنا کے واپس کرے۔ صدقے جاواں او نگاہ اٹھی جڑی امیر حمزہ تے پوے اسد اللہ و اسد رسول ہی بنا کے بھیجے، او نگاہ اٹھی او جڑی حبشی بلال تے پوے تے سیدنا بلال بنا کے کڈے۔ کیا بات ہے تواڈے حسن سماعت دی، ذوق سماعت دی۔ صدقے جاواں نبی کریم نے فرمایا کیوں رومدا رہنا ہے، میں تینوں روز ویکھنا وا منہ کچھ نہیں بولدا۔ او میرے عاشق ادنو منی میرے قریب آ جا۔ جناب صوبان اٹھے نبی پاک دے قدماں وچ ڈیرا لا لیا جتھے صحیح معنیاں چ عاشقاں دا ڈیرا ہونا چاہیے۔ صدقے جاواں قدم چوم کے کہندے حضور کیویں یاد کیتا جے؟ فرمایا اج تینوں اس راز تو پردہ ہٹانا پوے گا۔ اسی تے اللہ دے حکم دے نال ساریاں گلاں جاننے آ، پر ساڈے صحابہ نوں بھی پتہ لگے دس کیوں رونا ہے۔ قدم چوم کے کہندے سائیاں پھر دس دیواں میں کیوں رونا؟ فرمایا دس دے۔ کہندا جے پھر میں دس ہی دیواں میں کیوں رونا ہے؟ فرمایا دس دے۔ کہندا ہے واقعی حضور دس دیواں میں کیوں رونا وا؟ فرمایا دس دے۔ کہندے واللہ اللہ دی قسم انک لاحب الی من نفسی، لجپالا تسی مینوں میری جان تو ود کے عزیز ہو۔ فرمایا میں تینوں کہنا رونا کیوں ہے، تو اظہار محبت شروع کر دیتا ہے، تو کہنا جان تو ود کے عزیز ہو۔ کہندے لجپالا پھر میں دس دیواں، اے میں نقشہ کھچ رہا حدیث دے الفاظ دا نقشہ کھچ رہا۔ کہندے لجپالا پھر دس دیواں؟ فرمایا دس دے۔ کہندے دسن لگا جے؟ فرمایا دس دے۔ کہندا میں پھر دسن لگا جے؟ فرمایا دس۔ کہندے انک لاحب الی من اہلی، لجپالا ہر بندے نو اپنے گھر والے بڑے پیارے ہوندے لے، مینوں میرے گھر والیاں تو ود کے تسی پیارے ہو۔ فرمایا میں تینوں کہنا پیا دس رونا کیوں ہے، تو اظہار عشق شروع کر دیتا ہے۔ کہندے پھر دس دیواں کیوں رونا؟ فرمایا دس دے۔ کہندے سنو پھر انک لاحب الی من ولدی، لجپالا ہر بندے نو اپنے جگر دے ٹکڑے اپنی جمی اولاد بڑی پیاری ہوندی ہے، مینوں اپنی اولاد نالوں ود کے تسی بڑے پیارے ہو۔ سرکار نے فرمایا میں تینوں پوچھنا وا کہ رونا کیوں ہے؟ کہندے حضور پھر دس دیواں؟ فرمایا دس دے۔ کہندے وَإِنِّي لَأَكُونُ فِي الْبَيْتِ فَأَذْكُرُكَ، لجپالا جدوں میں ایتھوں تواڈے پیچھے نمازاں ادا کر کے گھر جانا وا، تواڈی صورت نگاہاں وچ پھردی رہندی ہے، گردش کردی رہندی ہے۔ لجپالا دل نو قرار نہیں جے ملدا، پھر ہور کوئی نہ لبے اپنی بیوی نو بٹھا کے تواڈیاں کالیاں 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 زلفاں دا ذکر چھیڑ لینا، ہور کوئی نہ لبے اپنیاں بیٹیاں نو بٹھا کے تواڈے گلابی ہونٹاں دا ذکر چھیڑ لینا، اور کوئی نہ لبے اپنے بیٹیاں نو بٹھا کے لجپالا کدی تیری صورت دا ذکر چھیڑ لینا، کدی تیری انمول سیرت دا ذکر چھیڑ لینا، کدی تیرے نایاب کردار دا ذکر چھیڑ لینا، لجپالا کدی تیری رفتار تے تیری گفتار دا ذکر چھیڑ لینا وا۔ حضور میں تڑیاں یاداں دے دیوے اپنے دل دی حویلی دے پنیریاں تے وقفے وقفے نل بال کے رکھ لینا وا۔ حضور میں تڑیاں یاداں دی بزم سجا کے تڑا ذکر چھیڑ لینا وا۔ وہ پتہ چلیا مصطفیٰ دے ذکر دی محفل سجانا اے سنیاں بریلویاں دی بدعت نہیں، مصطفیٰ دے صحابہ دی سنت ہے۔
اے اسی ذکر میلاد مصطفیٰ جڑا کرنے حضور دے ذکر دیاں محفلاں سجانے انشاءاللہ اور دنیا ویخ دی بھی پئی ہے اس ذکر دے بڑے فائدے نے ایتھے بھی قبر وچ بھی تے حشر وچ بھی تائیں تے کہنے نازی کے جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے جے نہیں بولنا تے آرڈر لا دیو مینوں علامہ اقبال دا بڑا کلام آوندا ہے میں انہاں دا پڑھ دیاں پھر تواڈے سر تو ٹپ جانا ہے سوکھے چ راضی ہو جیا کرو چنگے رہو گے جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں جشن سونے دے کیا بات ہے جشن سونے دے قبلہ تسی بھی بول دیو مسکرا کے جشن سونے دے منائے تے تسی تھوڑی جی تکلیف کرے ہو میں تانوں راضی کر کے جانا انشاءاللہ ایس سینے چ بڑیاں تواڈے کام دیاں گلاں نے جنیاں کہو گے اونیاں سناواں گا او کدی انہاں نوں بھی راضی کر لین دیا کرو سال بعد بیچاریاں نے جشن میلاد منانا ہوندا ہے ہن تسی مینوں کہو کہ صرفی نحوی ترکیباں پڑھ تے گردانہ پڑھ انہاں نوں سمجھ نہیں آنی انہاں نوں یہی سمجھ آندا ہے جو کہہ رہے ہیں جشن ماہی تے منائے تے کمی رہندی نہیں جشن آقا دے کیا بات ہے مار کھا کے بلال آقا تنا لیندہ سی مار کھا کے مار کھا کے مار کھا کے او میرے پترو تے مترو سرکار دے نام تے مارا کھانیاں میں قبلہ علامہ صاحب ہر بندے نو نصیب نہیں ہوندیاں تے اس مار دی چس کسے بندے نو معلوم ہوندی ہے کہ پوچھنا ہے کہ حضور دے نام تے مرن وچ کی سواد آندا ہے تے لاہور جا کے غازی علم دین شہید دی قبر تے کھلو کے پوچھنا پائے گا نہیں تے پھر ادھر نو جانا ہے پہاڑاں دی سیر کرنی ہے تے پھر پنڈی دا 5 والی بس دا ٹکٹ لے کے غازی ملک ممتاز حسین شہید قادری دی قبر تے جا کے کھلو کے پوچھنا پائے گا اوے محمد دے نام تے مریے تے کی سواد آندا مار کھا کے مار کھا کے مار کھا کے مار کھا کے بلال آقا تنا لیندہ سی کعبے دی چھت تے کھڑا ہو کہ ایہو کہندا سی یار لئی مارا جے کھائیے تے کمی رہندے نہیں جشن ماہی دے منائے تے کمی رہندی نہیں جشن ماہی دے منائے تے بابا جی ہن اینجا والی گل موکی تواڈے والی شروع ہو گئی حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدم چوم کے کہندے آقا پھر میں دس دیواں میں کیوں رونا وا حضور جدوں میں گھر جانا فاذکرک میں تہاڈا ذکر چھیڑ کے بیٹھ جانا سرکار نے فرمایا حد ہو گئی ہے بھائیو میرے نوکرا میرے غلامہ میرے گداوا میں تینوں کہنا اے دس رونا کیوں ہے تو کدی کہنا ہے مینوں جان تو پیارے ہو کدی کہنا ہے مال تو پیارے ہو کدی کہنا ہے اہل و عیال تو پیارے ہو کدی کہنا ہے میں تہاڈی یاداں دی بزم سجا کے بیٹھا رہنا رونا کیوں ہے برسر مطلب نبی پاک دے قدم چوم کے کہندے سائیاں فرمایا دس دیواں میں کیوں رونا فرمایا دس دے کہنا میں دسن لگا جے فرمایا دس دے کہنا میں لگا جے دسن حضور نے فرمایا دس دے کیوں رونا ہے کہندے فما اصبر حتی آتیک فانظر الیک لجپالا جدوں تیرا ذکر کر کے تے سن کے نہ بولن والیاں زباناں تھک دیاں نے نہ سنن والے کان رج دے نے پھر اچانک دل دی دنیا وچوں آواز آوندی ہے
دل چیخ کے سینے وچ شور مچا کے کہندا ہے ہن جے دل پر دا دیدار نہ ملیا میں تڑکنا بھول جاواں گا اکھاں کہندیاں نے کہ ہن ماہی دا درشن نصیب نہ ہویا اور ساڈے دیپ ہمیشہ لی بوجھ جان گئے فماس پیرو سونیاں جدوں صبر دا پیمانہ لبا لب لبا لب لبا لب لبا لب لبا لب لبریز ہو جاندا ہے پھر سونیاں حتی آتی کا فانظر الیک میں تواڈے کول آنا تواڈا دیدار کرنا تواڈی دید کرنا عیداں چوں سب تو وڈی عید کرنا تانوں پتہ ہی نہیں میں کی کہی جانا سرکار نے زلفاں لہرا کے مسکرا کے موڈے تے ہاتھ رکھیا فرمایا میں تینوں پوچھنا رونا کیوں ہے کہندے حضور میں دسن لگا اذا ذکرت موتی و موتک لجپالا جدوں میں سوچنا وا کہ قرآن مجید وچ تانوں اللہ نے مخاطب کر کے فرمایا انک میت و انہم میتون اے آمینہ دیا چنا ایک دہاڑے نہ لوکاں نے بھی موت دے گھاٹ اترنا ہے موت نے باندی بن کے لجپالا تیرے قدماں نوں بھی چومنا ہے ایک دہاڑے تمہیں سفر کرنا ہے بظاہر وفات پانا ہے محبوبہ جدوں میں اے سوچنا اذا ذکرت موتی و موتک جدوں تواڈے وصال دا خیال آوندا ہے جدوں لجپالا اپنی وفات دا خیال آوندا ہے پھر میں سوچنا وا کہ انا کا اذا دخلت الجنت جدوں تسی جنت وچ داخل ہوو گے رفعت مع النبیین لجپالا تسی تے سارے نبیاں دے سردار ہوتے ساریاں تو اتے نبیاں تو بھی اتے نبیاں دے نال اونا تو اتلا مقام وسیلہ تھوڑا ہوئے گا سونیاں پر انی اذا دخلت الجنہ جدو تیری نالین نہ لگی ہوئی توڑ دے ذریعہ دا صدقہ میں نمانے نوکر نو جنت جگہ ملنی ہے اور میں تو اڈی برابری تے نہیں نہ کر سکدا نوکر سائیاں دے نال تے نہیں نہ رہن دے لجپالا میں غلامہ والے پورشن چونا ہے تسی سارے نبیاں دے اتے ہونا ہے حسیبتو اللہ اراکا لجپالا میں تاں رونا وا جنت اللہ دی بڑی سونی ہوئے گی شراب طہور دے چھلک دے جام بڑے ٹیسٹی ہونگے اصل مصفہ دے اور چشمے بڑے دل ربا تے دل نشین تے ہنسی ہونگے لجپالا ماء معین دے پیالے پین دا مزہ آ جائے گا جنت دیاں حوراں غلمان ولدان خدام خدمت گزار بڑے سونے ہونگے پر اس جنت وچ بھی دل نہیں لگنا جتھے ماہیا تیرے دیدار دا شربت نصیب نہ آیا آمین آمین قبلہ شاہ جی ہن مینوں اجازت دیو میں ان جملیاں دا ترجمہ عارفاں دے سلطان دی زبان وچ کر لواں آپ نے کرتاس و قلم اٹھایا تے موتی پیرو دیتے گندے نے اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجائے محظوظ نہیں ہوئے تھے ایک گل ذہن میں چور آ گئی کنز الامال فی سنن الاقوال والافعال امام متقی ہندی علیہ الرحمہ دی کتاب مستطاب نبی کریم علیہ السلام دا جدو وصال پرملال و با کمال ہویا قیامت سے بہت پہلے قیامت ہم نے دیکھی ہے تیرا مل کر بچھڑ جانا قیامت اور کیا ہوگی صحابہ دے دل تے نشتر چل گئے صحابہ مسجد نبوی دیاں دیوارانو پکڑ پکڑ کے روندے نے سرکار دی وصیت اور فرمان دے مطابق جتھے حضور دا وصال ہویا اما عائشہ صدیقہ دے حجرہ پر انوار دے اندر اسی جگہ تی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ہدایات دے مطابق آپ دی قبر پر نور دی کھدائی کر لے گئے قبلہ جدو نبی پاک نو لاڑا بنا کے صحابہ کرام نے جنہ وچ مولا علی اگے اگے سل جدو قبر شریف دے وچ رکھ دیتا گیا میرے والے ویکھیو
جا سارے جدو قبر چو باہر نکل آئے درود و سلام دیاں صداواں بلند ہویا قاری صاحب جدو مٹی پان والا عمل شروع ہون لگا سرکار دا ایک صحابی جدا نام مغیرہ بن شعبہ یہ دے ہاتھ وچ سنت مصطفیٰ دے مطابق نکرائی انگوٹھی چاندی دی انگوٹھی انہیں جلدی نل اس سلور انگوٹھی نو اتاریا سلور تو مراد چاندی دی انگوٹھی اتار کے انہیں کی کیتا چپکے نل بابا دی ویچ گرا دیتی حضور دی لہدے مبارک دے اندر پتہ کیوں اتاری بابا دی تو انہوں پتہ نہیں لگا میں کی کہہ دیتا ہے سرکارانو سمجھ آگی چہرے دی مسکراہٹ دستی ہے آپ نے اے حدیث اے روایت بار بار پڑھی تے سنائی ہوئے گی منو کہن دیو لوگو حضرت مغیرہ بن شعبہ نے اپنی چاندی دی انگوٹھی بابا جی قبلہ کیوں سٹی حضور دی قبر پر نور دے اندر اس واسطے کسے صحابی دی نظر پہ جائے میری انگوٹھی وچ ڈگ دی ویکھ لوے منو تھاپی دے کے کہے شاباش پترا اور جلدی کر اپنی انگوٹھی وچوں کڈ کے لے آ کویلا پیا ہوندا ہے مٹی پائیے میں وچ اتراں گا آخری باری حسین دے نانا ابو دا دیدار کر لواں گا اے عزت میرے حصے وچ آ جائے گی قیامت تک کتاباں چ لکھ دیتا جائے گا اور نبی کریم دے وصال تو بعد مٹی پان تو پہلے جس صحابی نے آخری مرتبہ دیدار مصطفیٰ کیتا وہ مغیرہ بن شعبہ ہے صدقے جاواں کیونکہ انہاں دا عقیدہ یہ سی کہ اے دن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجائیں لوں دے مڈے لکھ لکھ اکھیاں اٹھا لو یہ دل یہ لے جاؤ آنکھیں تیرے بعد ان کی ضرورت نہیں ہے یہ بیکار دل یہ بیکار آنکھیں اگر سامنے تیری صورت نہیں ہے لوں دے مڈے لکھ لکھ اکھیاں شاہ جی قبلہ غزل دا شوق رکھ دیو اپنی غزل پڑھ دے ماں تہذیب دے دائرے دے اندر ہوئے گی میں لکھیے کوئی آنکھ میں بس کیوں جاتا ہے کوئی دل میں اتر کیوں جاتا ہے لاکھوں چہروں میں ایک چہرہ آنکھوں میں ٹھہر کیوں جاتا ہے جب ہم نے محبت کی تم سے تیری یاد میں ہم پل پل تڑپے تب جانا ہم نے محبت میں کوئی جان سے گزر کیوں جاتا ہے ثابت یہ ہوا تو بھولا نہیں ورنہ مجھ کو یہ بات بتا میری آنکھ کسی لن کا تیری آنکھوں میں اثر کیوں جاتا ہے جس شے کو پانے کی خاطر تڑپیں روئیں اس کو پا کر تھوڑے عرصے میں لوگوں کا دل اس سے بھر کیوں جاتا ہے رتب اللسان تھا عشق کتو ظہیر یہ تبدیلی کیسی اپنا میں محبت سنتے ہی دل تیرا ڈر کیوں جاتا ہے بولے نہیں سارے بندے اوے میں غزل ضرور پڑھیے پر عشق مجازی نو نظر چ رکھ کے نہیں عشق حقیقی نو نظر چ رکھ کے پڑھیے لوں دے مڈے لکھ لکھ اکھیاں ایک کھولا ایک کچاں میں نو صبر نہ آوے سہ وار چڑی کوٹھے تے میں اتری سہ واری آ جاؤ نہ جاؤ میں ڈچن پردے سے ہن توں جتیوں تے میں ہاری ایک نہ ڈٹھیاں میں نو صبر نہ آوے میں ہور کتے ول بھجاں سونے دا دیدار ہے واہ سونے دا دیدار ہے واہ سونے دا دیدار
سونے دا دیدار ہے سونے دا دیدار ہے مینو لکھ کروڑا حجائیں راضی کرنے واسطے گل سنائیے ہن علماء کرام دے چہرے دی دمک چمک دو بالا تے دو چند ہوندی میں ویکھنا چاہنا صدقے جاواں سرکار نے فرمایا اچھا تو تاں رونا ہے کہندا حضور میں تے پھر تاں ہی رونا کہ اوتھے دل نہیں لگنا جتھے تواڈی سنگت تواڈی رفاقت تواڈا دیدار نہ ملیا نبی کریم نے فلم یرد الیہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شیئا سرکار نے اجے کچھ بھی نہیں سی کیا اجے جواب نہیں سی دیتا حتی نازل جبریل الامین علیہ السلام بہذہ الآیہ جواب لے کے عاشق دے اکھ دے اتھروان دا مول لے کے تینوں پتہ ہی نہیں میں کی گئی جانا عاشق دیاں اکھاں دے اتھروان دا مول لے کے قرآن دی آیت دی شکل وچ جبریل امین پروردگار واللہ سید ابرار واللہ گیا آکے آئے پیش کی تھی وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا وہ انہاں نو سمجھ نہیں آنی قبلہ تسی تے سارا کچھ پڑھایا ہے وہ انہاں نو سمجھان دیو وہ گویا رب نے مصطفیٰ دے عاشق دے زخم محبت تے مرہم رکھیا رب نے فرمایا میرے محبوب دے وفادارا اور تینو رون دی لوڑ نہیں سادہ تیر نل وعدہ رہا جے ایتھے میرے محبوب نل وفا کر کے زندگی گزاری ہے اور جے میں ایتھے محمد دے قدمہ چ رہے ہیں نا جنت جوی مصطفیٰ دے قدمہ چی رکھاں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 سبحان اللہ